اللہ اپنی اپنی شان ہے، اپنا اپنا مقدر ہے۔ جے اساں نے کیتیاں کوتاہیاں تے سجنوں اے جان بھی برباد تے قبر والا بھی برباد تے حشر والا بھی برباد ہے۔ اور مرضی تہاڈی تے میری ہے، اساں رستہ شیطان والا پکڑنا یا رحمان والا پکڑنا۔ مل بیٹھنے کا مقصد ہی ہے، راجہ محمد رسالت صاحب چلے گئے نا، اے مقصد نہیں ہے کہ اساں کو بیان کیتا ناتا پڑیاں ٹھیک ہے جی کھادا پیتا چلے گئے، یہ تو مقصد ہی نہیں سکتا۔ ساڈا مقصد اور مدعا ہے کہ علی اسی مل بیٹھ کے، ساڈا مقصد اور مدعا ہے کہ جی میں چودھری محمد رسالت صاحب چلے گئے اساں نے بھی جانا ہے، لیکن جس وقت ساڈے اندر جان ہے روح ہے اس وقت اسی نیکی کر سکتے ہیں۔ دوستو توجہ فرماؤ، جس ویلے ساڈے اندر روح نکل گئی تے پھر جڑا نیکی والا کھاتے وہ ختم ہو گیا۔ پھر تسی آکھو کہ نماز پڑھا نماز پڑھ سکتے ہو، پھر تسی آکھو کہ میں قرآن دی تلاوت کراں قرآن دی تلاوت کر سکتے ہو، پھر تسی آکھو اسی چنگے کام کراں کر سکتے ہو، پھر تسی آکھو اسی زکات دئیے زکات دے سکتے ہو، تسی آکھو اسی حج کریے حج کر سکتے ہو، تسی آکھو اسی خیرات و زکات کریے، کچھ بھی نہیں کر سکتے کیونکہ اسی دنیا تو چلے گئے۔ آیا آیا پھر میرے دے تواڈے پاک مدینے دے تاجدار نے فرمایا، لوگ نال کہہ دو سبحان اللہ۔ میرے دوست میرے دے تواڈے پاک نبی مدینے دے تاجدار نے فرمایا، او میرے غلام جڑا میرے نال پیار کرنے والا میرا غلام ہوے گا جتھے بھی ہوئے، ہاں مدینے دے وچ ہوئے مکے دے وچ ہوئے کعبے دے وچ ہوئے یا کعبے تو باہر ہوئے مدینے دے اندر ہوئے، میری تابعداری نہیں